جناب، کتھوں تشریف لے کے آئے؟ میں محمد اویس صاحب، سب سے پہلے تو آپ کو السلام علیکم ورحمۃ اللہ کہتا ہوں۔ وعلیکم السلام۔ اس کے بعد میں اپنا تعارف، میرا نام ہے محمد عارف۔ عارف صاحب۔ تو میں ضلع ڈیرہ غازی خان سے آیا ہوں۔ ڈیرہ غازی خان۔ ماشاءاللہ جی، مہربانی تہاڈی، تشریف آوری دا شکریہ۔ تے جناب دا تعلق؟ رشید احمد نام ہے۔ رشید احمد۔ ضلع مانسہرہ، تحصیل بالاکوٹ۔ مانسہرہ، بالاکوٹ جی۔ تے تہاڈی تشریف آوری دا شکریہ جی، مہربانی۔ جناب محترم۔ میرا نام جناب خالد محمود تارڑ ہے۔ ماشاءاللہ۔ تے میرا پنڈ ایتھے ہی ہے نیڑے اپنا شہباز پور پل دے کلووال، نانووال۔ نانووال توں تشریف لے آئے۔ نانووال توں تشریف لیایا میں۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ تہاڈی تشریف آوری دا بہت شکریہ جی۔ ایہناں دے نال بیٹھے نیں جناب رانا اقبال صاحب، ایہہ میرے پنڈ دے نیں، میرے چاچو نیں، بڑے پیار کرن والے نیں۔ بیٹھے ساں تے میں، تہانوں پتہ ہے کہ جیاں دے سامنے گھٹ اس واسطے بولنا تاکہ دوسریاں نوں بولن دا موقع دیاں، اوہ گل کرن دے تے اسیں سارے گل سناں تے میریاں تے تسیں اوہ سندے ہی رہندے ہو۔ تے باقی تہاڈے ساریاں دا بہت زیادہ شکریہ ویکھن والیاں دا۔ تے اسیں سب توں پہلاں تارڑ صاحب کولوں کوئی اسیں شعر سننے آں، کوئی گل سننے آں، اس توں بعد انشاءاللہ قاری صاحب کولوں کوئی گل سننے آں۔ فیر میرے معزز مہمان بیٹھے نیں، چاچو جی رانا اقبال صاحب نیں، بھائی رشید صاحب نیں۔ جی تارڑ صاحب۔ مولا حمد تیری کی کوئی کر سکدا، توں تے نور وچ خاک سما دینا ایں۔ آہا۔ دن سورج نال کریں روشن، رات تاریاں نال سجا دینا ایں۔ واہ۔ جے توں چاہیں تے پھڑ کے منگتیاں نوں تخت بادشاہی دے اُتے بٹھا دینا ایں۔ انجے ہی گل۔ جے توں چاہیں تے اپنے نبی تائیں پھڑ کے مصر بازار وکا دینا ایں۔ انجے ہی گل۔ ہیرے لعل یاقوت تے اک پاسے، مل سوتر دی ہٹی توں پا دینا ایں۔ ہاں۔ کتے قیداں وچ سٹا دینا ایں، کتے تختاں اُتے بٹھا دینا ایں۔ آہا۔ بھاویں ہووے استاد فرشتیاں دا، ہاں، گل لعنتاں دے طوق توں پا دینا ایں۔ آہا، اللہ۔ کتے کیڑے ایوب دے پائی جانا ایں، کتے زکریا تائیں چلوا دینا ایں۔ اوئے ہوئے۔ کتے موسیٰ نوں جلوہ وکھایا ہی نہیں، کتے طور نوں ایویں جلا دینا ایں۔ ہاں ہاں۔ جدوں تیرے گھر نوں آوے ڈھان کوئی، ابابیلاں تھی ہاتھی مروا دینا ایں۔ اللہ۔ جدوں آپ حبیب نوں ہووے ملنا، جبریل نوں فٹ بھجا دینا ایں۔ آہا۔ کملی والا جے پہنچدے نہیں، اگوں کنزاں دے پردے توں ٹھا دینا ایں۔ ہائے ہائے ہائے۔ جس گلے نوں تیرا محبوب چمے، آہا، اوہنوں وچ کربل کٹوا دینا ایں۔ انجے ہی گل ہے۔ جیہڑا تیرے دین نوں رہیا بلند کردا، آہا، سر نیزے تے اوہدا ٹنگا دینا ایں۔ انجے ہی گل۔ جیہڑیاں بیبیاں کدے نہیں سن گھروں نکلیاں، مولا شام دی راہیں رلا دینا ایں۔ اوئے ہوئے۔ مولا، ایہہ تیریاں ہی قدرتاں نیں، جیہنوں چاہنا ایں ازمائش وچ پا دینا ایں۔ انجے ہی گل ہے۔ اللہ اکبر۔ بہت خوب، ماشاءاللہ۔ اک اک لفظ، اک اک مصرع انج ہی کمال ہے، یعنی انج کہہ لو کہ جیویں میں اگے اک دن آکھیا سی نا کہ پھلاں نوں عطر لان دی ضرورت نہیں پیندی۔ کی ہویا میں اک دو واری، ہاں، نشہ شراب چا پیتا۔ ہاں۔ چغلی تے بخیلی نالوں کوئی وڈا عیب تے نہیں کیتا۔ ثابت ایہہ گل ہوئی، اونج تے اللہ معاف کرے، شراب وی جائز نہیں نا۔ ہاں۔ گناہ ہے، وڈا کبیرہ گناہ ہے۔ ہاں۔ لیکن چغلی بخیلی، کسے دی ایہہ ذاتی ایہہ ایہدے نالوں وڈا گناہ جے۔ جی گل ہے۔ گل دی تہہ تک پہنچو۔ ساڈے کول معزز اور علم والے اور بڑے ماشاءاللہ قابل انسان تشریف فرما نیں، ساڈی محفل دے وچ بیٹھے نیں۔ جتھے کھنجاں گے سانوں اوہ مطلب ٹوک وی سکدے نیں، اوہناں نوں اجازت ہے۔ قرآن مجید دے وچ، اویس بھائی، جس طرح چغل دا آپ کہہ رہے ہیں، جی جی۔ اللہ تعالیٰ واضح ارشاد فرما رہے ہیں کہ چغل خور، تم کیا، یعنی مثال دے کے میرا رب سمجھاتا ہے اپنے بندوں کو، جی جی۔ تم یہ بات پسند کرتے ہو کہ اپنے مردہ بھائی کا گوشت کھاؤ؟ اوئے ہوئے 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 ہوئے۔ یہ بات جب پسند نہیں کرتے، یہ کام کیوں کرتے ہو؟ چغل خوری یا اس طرح کے کام کیوں کرتے ہو؟ اللہ اکبر، اللہ۔ تو اس سے آگے بڑھ کر کوئی بات رہ ہی نہیں جاتی کہ مردہ بھائی کا گوشت بندہ کھائے۔ یعنی چغل خوری کرنا اس طرح مانند ہے کہ مردہ بھائی کا آپ گوشت کھا رہے ہیں۔ توبہ، توبہ، توبہ۔ ویسے انسان بڑی قدر و منزلت کا مالک ہے، ویسے ہی نہیں کھا سکتے، زندہ کا ہی نہیں کھا سکتے۔ جی، جی، جی۔ تو مر جائے تو امام کعبہ بھی پیچھے کھڑا ہوتا ہے، مرنے والا انسان کی عزت و احترام کے وہ اس کو آگے رکھا جاتا ہے۔ یعنی چغلی کرنے والا اس طرح ہے کہ اپنے مردہ بھائی کا گوشت کھا رہا ہے۔ دیکھو جی، جیہڑا چغل خور ہے، جی، اوہدی چغلی توں، ہاں، بندے لڑ کے مر جاندے۔ انج ہی گل ہے۔ دن قیامت نوں سب توں پہلاں چغل خور نے پھڑیا جانا۔ جی جی۔ تے جے چغل خور دی تصدیق لگ پوی اے کرن، ہاں، اوہ آہندا، "تینوں کیہنے آکھیا؟" اوہنے آکھیا، "مینوں فلانے بندے آکھیا۔" ہاں۔ جس اوہدے کول جانا سی، اوہدے ولوں وی جانا سی، جیہدی چغلی کرنی سی، تے دوجے ولوں وی جانا سی۔ انج ہی گل۔ دوواں گھراں ولوں جانا سی۔ انج ای گل۔ تے مہربانی کر کے چلو پلیٹ فارم اک لبھیا، اسی گل پئے سنانے آں۔ ماشاءاللہ۔ جیہڑے چغل خور لوک نیں، ہاں، اوہناں نوں اس گل توں باز آ جانا چاہیدا اے۔ انج ای گل، انج ای گل۔ بلکہ مٹانا چاہیدا اے۔ جی، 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 جی۔ ہاں، معافی منگن والا، ہاں، اللہ پاک نوں بہت پیارا اے۔ بے شک۔ تے جیہڑا معافی منگن والا معافی دیندا، اوہ وی بہت پیارا اے۔ واہ، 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 واہ۔ مت اڑیا کرو، لڑیا کرو۔ ہاں۔ بچاؤ، بچیاں نوں وی بچاؤ، آپ وی بچو۔ انج ای گل، انج ای گل۔ ساری کچہری کوئی پولیس نوں پیسے دے چھڈنے آں، ہاں، کوئی وکیلاں دے چھڈنے آں، کوئی ساڈے جیہے چودھری نال ٹوپیاں پائیاں ٹر پیندے نیں۔ سمجھ گئے؟ کوئی نہ کھا چھڈنے جے لوکو، بچو۔ بچو۔ بندے تن قسم، چار قسم دے ہوندے نیں۔ انج ای گل۔ کوئی رات نوں بھوندے نیں۔ ہاں۔ کجھ گاؤندے نیں۔ ہاں۔ کجھ سوندے نیں۔ ہاں۔ تے کجھ ایسے وی اللہ دے بندے ہے نیں، ہاں، جیہڑے رات نوں روندے نیں۔ ہائے، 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 ہائے۔ جیہڑا بندہ حسد کردا اے، ہاں، کسے بندے دا حسد کردا اے، ہاں، اوہ سمجھو زہر پیندا اے۔ زہر پیندا۔ ہاں۔ اور اپنے آپ نوں سویرے زہر پیندا اے تے راتی مر جاندا اے۔ سویرے اٹھدا تے فیر نویں سروں اوہ بولن لگ پیندا، فلانے دا منڈا بھرتی ہو گیا۔ ہاں۔ فلانا ممبر بن گیا، فلانا ویکھو جی کویت ٹر گیا۔ ہاں۔ اوہ فیر زہر پینا شروع کر لیندا اے۔ جدوں زہر تے کنٹرول نہیں کر سکدا تے فیر اوہ پٹھیاں سدھیاں انگلاں لے کے لڑائی شروع کرا لیندا، اپنے بچے وی مرواندا اے۔ ہائے، ہائے۔ تے رشتے داراں تے ساکاں برادری نوں وی آہندا ساڈا گھاٹا پیا ہوندا اے۔ انج ای گل، انج ای گل۔ اوہ مر اوئے، اوہناں نوں وی نال اڑا کے مار چھڈدا اے۔ ایہہ حاسد بندے دی نشانی۔ حاسد بندے دی نشانی اے۔ انج ای گل۔ کیونکہ اوہ صحیح سکون دی نیند سوں ای نہیں سکدا۔ نہیں سوں سکدا جی، نہیں۔ اس واسطے اوہنوں نیندر ای نہیں پیندی، اوہ رات نوں جی پیا گندا، فلانے دے گھر منڈا ہو پیا ای۔ آہو۔ سمجھ گئے ہو نا؟ یار، اگے کنے نہیں تیرے۔ ہاں۔ مطلب اوہنے حسد وچ رہنا اے۔ چودھری صاحب، میں ایہہ گل بڑی ذمہ داری دے نال آہنا واں کہ حاسد بندے دی سب توں وڈی سزا ایہہ ای بڑی اے کہ اوہ کسے نوں دس ای نہیں سکدا کہ مینوں مرض کی۔ مرض کی۔ بے شک، انج ای گل۔ کسے نوں شوگر اے، اوہ دس چھڈدا، یار میں ایہہ شے نہیں کھانی، مینوں شوگر اے۔ شوگر اے، بالکل صحیح۔ کسے نوں بی پی دا مسئلہ اے، کینسر اے، یا کوئی وی بیماری اے نا، اوہنوں کوئی پچھے نا، یار تینوں کی مرض اے، تے اوہ دس چھڈدا کہ یار مینوں ایہہ مرض اے۔ جی۔ حاسد بندے دی سب توں وڈی سزا ای ایہہ وے کہ اوہ کسے نوں دس ای نہیں سکدا کہ مینوں سڑن دی بیماری اے۔ کی دسے کہ مینوں سڑن دی بیماری اے، حسد دی بیماری۔ اوہدی سب توں وڈی سزا ایہہ ای اے کہ اوہ اپنی حسد دی اگ دے وچ آپ ای پیا بھجدا۔ اوہ زہر ہو گیا نا۔ ہاں جی۔ دانشمند کچہری چ مست رہندا۔ ہاں۔ دانشمند کچہری چ مست رہندا، غنڈہ مست رہندا وچ میلیاں دے۔ جیوو۔ غنڈی رن ویاہ چ پردھان رہندی، اوہ شیر مست رہندا وچ بیلیاں دے۔ انجے ای گل اے بھائی، انجے ای۔ گھوڑے بجھ نہاریاں کھان جیہڑے، ہاں، اوہ نئیں نسدے وچ طبیلیاں دے۔ ہاں۔ بچہ شیر دا پالیے وچ بھیڈاں، آہا، اوہ نئیں ڈکیا رہندا وچ حویلیاں دے۔ انج ای گل۔ لون لا کے دھوویو لکھ واری، ہاں، کوڑے رہن سواد کریلیاں دے۔ انج ای گل۔ ایہہ کون دا نہیں سی نام، ہاں، نبی پاک سن اوہناں ویلیاں دے۔ بلے بلے بلے، سبحان اللہ، سبحان اللہ، واہ واہ، طارق صاحب، کمال جی، کمال، کمال۔ میاں محمد صاحب نے آکھیا، اصلاں نال نیکی کریے۔ جیو۔ تے نسلاں نہیں بھلاندے۔ جی، جی۔ تے بے اصلیاں نال نیکی کریے تے کوڈی مل نہیں پاندے۔ انج ای گل اے بھئی، انج ای گل۔ کجھ یار بیلی انج دے ہوندے نیں، جیہڑے ملدے گھٹ نیں تے اندروں سنگی ہوندے نیں۔ انج ای گل اے۔ کجھ ایسے نیں، اوہ نال وی ٹردے نیں۔ ہاں، منافق۔ تے منافقت کردے نیں، بندے دی نالو نال قبر وی کڈھدے جاندے نیں۔ جدوں سوڑ پیڑ بندی، اوہ آہندا میرے والے دو والے سانجھے۔ انج ای گل اے بھائی۔ بندہ ویکھ کے یارانہ لاؤ۔ انج ای گل، انج ای گل۔ بندہ ویکھ کے اوہدے نال یارانہ لاؤ۔ انج ای گل۔ تے تھوڑا جیہا سفر کر کے، پرکھ کے، ہاں، تے فیر نہ کہ ایہدے کول وڈی گڈی اے تے بہتے پیسے نیں تے آکھیا میرا یار اے، اوہ کوئی لوک یار نہیں ہوندے۔ انج ای گل اے بھائی۔ ایہناں بندے دی نسل ویکھو پچھوں وی ٹردی کتھوں اے۔ لو بھائی۔ پیو کی سی؟ تارڑ صاحب، کوئی پروہنے آ گئے نیں تے ایہناں نوں ویلکم کریے۔ بسم اللہ جی۔ جی آمدیاں نوں۔ سناؤ کی حال؟ جناب۔ ایہہ ٹھیک اے جی، ماشاءاللہ۔ ہور سناؤ، بسم اللہ کریے۔ السلام علیکم۔ ہور ماشاءاللہ۔ آئی تے بڑا کم کیتا جی کہ دل کڈھیا جی اج۔ واہ بھائی واہ، واہ واہ، ایتھے آ جاؤ۔ ایتھے آ جاؤ۔ ایہہ ایتھے آ جاؤ تسی، تسی اوتھے بہہ چلو۔ بیٹھو، بیٹھو۔ بہو، بہو، تشریف رکھو۔ واہ بھائی واہ۔ رونق لگ گئی، اللہ دی مہربانی نال رونقاں لگ گئیاں۔ لو جی، اک گل میں وی کراں۔ جی رانا صاحب۔ ماشاءاللہ جی، اگے تے اویس گھمن صاحب دیاں اسی ویڈیو ویہندے ساں۔ جی، جی۔ تے فیر وی اسی لائک اچھے طریقے نال کردے ساں۔ جی، جی۔ کمنٹ وی کردے ساں، ماشاءاللہ۔ تے اج محفل ویکھی اے۔ جی، جی۔ تے ماشاءاللہ ساڈے کول ای پتر پلیا، جوان ہویا۔ جی، جی۔ تے ہیرا بن گیا۔ مہربانی۔ تے اس محفل نوں دو چند جیہڑے نیں اوہ تارڑ صاحب نے لا دتے۔ انج ای گل اے۔ اسیں ایہناں دے شکر گزار۔ شکر گزار ہاں جی، مہربانی۔ بہت اچھی محفل ہوئی الحمدللہ، تے آئندہ وی ہوندی رہے گی۔ انشاءاللہ۔ کوئی ڈنگا سدھا لفظ ساڈی اس محفل چوں ساڈے کول کوئی ہو گیا ہووے، کسے بندے نوں ساڈے کوئی ناگواری گزرے تے معذرت چاہنے۔ اللہ سوہنے دے حوالے، اپنا بڑا سارا خیال رکھیو، ملنے اک نویں پروگرام دے نال۔ اللہ سوہنے دے حوالے، السلام علیکم ورحمۃ اللہ۔